ਇਨਾ ਆਤੈਨਾ ਕਲ ਕੌਸਰ ਇਹ ਦਮਨ ਬਣਦਾ ਇਸ਼ਕ ਮੁਹੱਬਤ ਵਾਲਾ ਇਹ ਨਾਲ ਕਾਨੂੰਨਾਂ ਦੇ اے میرے حبیب ان کی بات سن کے گھبرانا نہیں ہے آپ میرے حبیب ہو میں عزت کا پہرا میں دوں گا نبی کی نموس کا پہرا دینا یہ دشت گردی نہیں ہے یہ دی اللہ ہے اللہ نے پہلے باجی فرما حبیب جو کچھ میرا ہے نا وہ میں نے سارا کچھ آپ کو بولو دسائی کرم والے اونچی دا بولو اللہ دیا بندو تسا نماز پڑھو تے قربانی دیو یہ جن گل کیتی ہے نا ان شان کا والا جملہ کوئی نہیں جڑا آپ دی شان شجان بولیا جائے بس فقط ساڈا صاحب دے آن دا مقصد بھی ایک ہی ہے کہ اللہ بھی راضی ہو جائے مدینے والا سونا مصطفیٰ بھی راضی ہو جائے اور اپنی ایمان اور اپنی محبت دا اظہار بھی کیتا جائے محترم المقام حاجی محمد رضا قادری رضوی صاحب و دیگر برادران ماشاءاللہ بڑے ذمہ دار ہیں انہاں دی والدہ صاحبہ دا بھی انتقال ہویا اللہ پاک مرحومہ دی بخشش فرمائے پیر سید جنگی شاہ صاحب تشریف لے آئے ہیں جی ماشاءاللہ جی آپ دی صدارت پیر طریقت پیر سید جنگی شاہ صاحب ماشاءاللہ انہاں دی صدارت دے وچ اج دے اے پروگرام ہو رہے اے جلسہ تھیندا پے اللہ رب العالمین جل جلالہ سب دی حاضری قبول فرمائے اسی سارے الحمدللہ سننی ہے طریق لبیک یا رسول اللہ ساڈی طریق ہے ختم نبوت دے پہرے داراں دی اے طریق تے اس الحمدللہ سننی ہاں ساڈا کسے فرقے نال نہ کسی کل عدم تنظیم طریق نال تعلق ہے جنہاں نے کل عدم کیتی ہے انہیں آکھیا ساڈے کول غلطی ہو گئی ہے یہ کل عدم نہیں پاکستان دی سرزمین تے حاجی صاحب محب رسول بھی یہ طریق ہی ہے تے محب وطن بھی یہ وہی طریق ہے اللہ اس تو وڈی کیڑا ساڈے لئی اعزاز ہے اللہ کہ پاکستان دی تاریخ دے اندر یہ بات موجود ہے جیڑی تنظیم یا طریق کل عدم ہو جائے دوبارہ اج تک وہ بحال نہیں ہوئی صرف پوری تاریخ اس بات دی گواہ ہے کہ طریق لبیک یا رسول اللہ پاکستان یعنی سو شام دے ٹائم کل عدم ہوئی ہے تو صبح سب کچھ ایک بحال ہو گیا تو پوری دنیا چیخ پہ یہ ہو کیسے گیا بابا جی فرماندے نے یہ ہو جاندہ ہے کیونکہ گل جو وچ ہو رہے اس واسطے فقط اسا الحمدللہ حضور دی عزت و ناموس تے پہرے دار ہاں جلسے دا مقصد بھی یہی ہے تے اصل الحمدللہ سنی ساڈی جماعت والے سنت و جماعت ہے نا جی چاہے کوئی سرمے والا ہوئے یا کوئی بغیر سرمے تو ہوئے کوئی پگڑی والا کوئی ٹوپی والا یا رسول اللہ کہن والا میلاد منان والا غوث پاک دی یارویں پکان والا سونے صدیق تے سونے عمر تے عثمان مولا علی دے نعرے لان والا حضرت امیر معاویہ دی عظمت نو سلام کرنے والا سارے سننی آنے سارے اس فکر آڑے ساری جماعت ہے کہ بنا آلے سنت و جماعت سچی جماعت ہے سچی جماعت ملک واری کوئی میں سننی آنے میں سننی جڑا آلے سنت دی اصول وچائے گا اوہی سننی ہے جدہ عقیدہ خارجیاں اللہ رفضیاں اللہ تفضیلیاں اللہ نصبیاں اللہ مشرکاں اللہ بدتیاں اللہ اوہ سننی کوئی نہیں اوہ اور کسے کھاتے دے سننی اوہی ہے جڑا اس اصول دے وچ آئے گا جدو تے قرآن دی مورے حضور دی مورے تے مولا علی دی جنہ نے تصدیق فرمائی ہے ساڈی جیڑی جماعت جی مولانا عمران رضوی صاحب تھوڑے پیر صاحب نے یا عزیز نے پیر طریقت پیر سید عامر شاہ صاحب انہوں نے وقت ہی پائی رہے میں کہا شاہ جی انہوں میں چلے آتے ہیں سن اللہ انہوں نے صحت دے وے بڑی محبت فرما دے تے عرض کرنے آن دی بات ہونی اللہ دی توفیق دے نارے میں کہوں میں کرنے کچھ بھی نہیں ساڑے پلے کاک بھی نہیں ساڑے بزرگاں نے فرما جی صاحب